ناظرین، اہم خبر، ایرانی وزیر خارجہ عباس عراقچی دی مختصر ٹیم نال اج رات اسلام آباد وچ آمد متوقع اے۔ اسے حوالے نال ساڈے نال لائن تے موجود نیں سینئر تجزیہ کار شمائلہ نیاز۔ بہت شکریہ شمائلہ تہاڈے وقت دا۔ اک خبر اے کہ ایرانی وزیر خارجہ عباس عراقچی دی اج رات اسلام آباد وچ آمد متوقع، اس حوالے نال تسی کی کہو گے؟ دیکھو، ایہہ بڑی خوش آئند خبر اے۔ پہلی گل تاں ایہہ اے کہ چلو، جیہڑا اک ڈیڈ لاک برقرار سی، اوہدے وچ حکومتی ذرائع ولوں اک مثبت خبر اور مثبت پیش رفت سامنے آئی اے اور ایکسپیکٹڈ ایہی اے کہ ایرانی وزیر خارجہ جیہڑے نیں اوہ وی پاکستان جیہڑا نا اوہ آ جان اور معاملہ جیہڑا نا اوہ کتے سرے لگ جاوے، کیونکہ آلموسٹ جیہڑا نا اوہ 2 مہینے دے لگ بھگ ہی اس سارے سانحے نوں ہو چکیا ہویا اے۔ لیکن ڈونلڈ ٹرمپ دے جیہڑے بیانات نیں اور ایران دا جیہڑا موقف اے، اوہدے وچ ہجے وی سختی اے، ٹھیک اے۔ کوئی وی حتمی گل جیہڑا نا اوہ کرنا قبل از وقت ہوئے گا، لیکن اج رات نوں کوئی نہ کوئی وڈی پیش رفت جیہڑی اے اوہ نظر آندی پئی اے۔ جی شمائلہ، مذاکرات دی تاریخ طے ہون دا انتظار اے، پاکستان دیاں کوششاں بدستور جاری نیں۔ خبر وی اے کہ عالمی سطح تے روابط وی جیہڑے نیں اوہ جاری نیں۔ ایرانی وفد اگر پاکستان آئے گا تے مذاکرات اگے ودھن دے کنے کو امکانات نیں تہاڈے نزدیک؟ نہیں، اس دفعہ میں اک چیز ہور کوٹ کر دیواں کہ جیہڑا ایہہ جنا ٹائم ٹیکنگ پروسیس رہیا اے نا، ایہدے وچ پاکستان دا اک بڑا کلیدی اور اہم رول اے، کیونکہ اوہ بندہ کہندا نا کہ یار، پہلی گل تاں اے کہ اس کم دے وچ پیر پانا نہیں سی، اور اسی پاکستانی ایداں کہ پہلی گل تاں کہ کسے مسئلے دے وچ اسی پیندے نہیں ہیگے، اور اگر کسے مسئلے دے وچ پے جائیے تے اس مسئلے نوں پایۂ تکمیل تک لے کے جانا اور اوہدا کوئی نتیجہ کڈھنا، ایہہ ساڈے اتے سمجھ لو فرض ہی ہو جاندا اے۔ سو پاکستان پچھلے کئی دناں توں، ٹھیک اے، فیلڈ مارشل عاصم منیر صاحب اور وزیر اعظم شہباز شریف صاحب جیہڑے نیں کافی محنت کردے پئے آ تاکہ صرف اپنے ملک واسطے نہیں بلکہ خطے دے امن واسطے۔ سو لہٰذا جیہڑے جیہڑے وی لوپ ہولز رہ گئے سی، جیہڑیاں جیہڑیاں چیزاں جیہڑیاں نا اوہ پینڈنگ تے رہ گئیاں سی، اوہناں نوں ساریاں نوں کلیئر کر کے اگر ایہہ مذاکرات دا دوسرا راؤنڈ ہوندا اے، جو کہ امید کیتی جا رہی اے کہ ہوئے گا پاکستان دے وچ، اسلام آباد دے وچ، تے ایہدا ڈیفینیٹلی کوئی نہ کوئی نتیجہ نکلے گا۔ ایہہ مذاکرات بے نتیجہ نہیں ہون گے۔ جی شمائلہ، کجھ دیر پہلے نا امریکی وزیر جنگ پیٹ ہیگستھ نے نیوز کانفرنس وی کیتی اے۔ نیوز کانفرنس دے دوران اوہناں دا کہنا اے کہ ایران نوں بہت چنگی ڈیل دے رہے آں۔ تہاڈے نزدیک کی لگدا اے کہ اس معاہدے وچ کی کی ہو سکدا اے؟ نہیں، چنگی اوہ دیکھو، اوہناں دی جیہڑی کوئی وی گل ہوندی اے، بیان ہوندا اے نا، میں اوہدے اتے کوئی تبصرہ کرنا مناسب نہیں سمجھدی، کیونکہ اوہ اگلے ہی لمحے کوئی جیہڑا نا ہور بیان آ جاندا اے۔ میں ایتھے بس اک چیز کہہ دیواں کہ امریکہ نے جیہڑا نا اوہ ایران تے حملہ کیتا اک رجیم چینج کرن واسطے، لیکن تسی دیکھو کہ اپنا آرمی چیف وی چینج کر لیا اوہناں نے اور اپنا جیہڑا نا اوہ نیوی دا آرمی چیف جیہڑا نا اوہ چینج کر لیا۔ تے رجیم چینج کرنی سی ایران دے وچ، ہو امریکہ دے وچ گئی اے، ٹھیک اے۔ تے میرے خیال چ اس توں ودھ ڈیل ایران نوں اوہ کی دے سکدے؟ جی شمائلہ، وزیر جنگ دا ایہہ وی کہنا سی کہ امریکی ناکہ بندی جیہڑی آبنائے ہرمز تے کیتی جا رہی اے، اوہ اودوں تک جاری رہے گی جدوں تک جیہڑے امریکی صدر نیں ڈونلڈ ٹرمپ، جدوں تک اوہ چاہن گے اودوں تک جاری رہے گی۔ لیکن ایران نے مذاکرات نوں جیہڑا اے اوہ امریکی ناکہ بندی دے نال مشروط کیتا اے۔ اس بارے تسی کی کہو گے کہ کی امریکہ، جیہڑی ایہہ جنگ بندی اے تے فیر ناکہ بندی کیتی گئی اے، اس تے غور کرے گا ناکہ بندی ہٹاؤن دے بارے؟ میری گل سنو، دیکھو، تہاڈے اندر ہی جیہڑا نا اوہ اس سوال نوں لے کے کافی کنفیوژن ہوئے گی، کیونکہ تسی خبراں وی پڑھدے آ، کہندے آ، یار، کی مطلب چاہندا کی اے ڈونلڈ ٹرمپ؟ ڈیفینیٹلی تسی وی سوچدے ہووگے، ٹھیک اے۔ ایہہ صرف اور صرف اک نا ضد دی پالیسی اے، اور ضد دی پالیسی، یا اوہ ورڈز مناسب نہیں ہوندے کہ ایتھے کوٹ کراں، اوہ اک انا پرستی جیہڑی ہوندی اے نا، اوہدے کارن صرف اور صرف ڈونلڈ ٹرمپ اپنا اک پیر اتے رکھنا چاہ رہیا سی۔ اوہنے کہیا کہ شاید ہو سکدا اے کہ اگر میں اپنا ایہہ حربہ استعمال کردا واں ناکہ بندی والا، تے ہو سکدا اے کہ ایران دو قدم پچھے رہ جاوے۔ لیکن ایتھے امریکہ واسطے ایہہ چیز سمجھنا بڑا ضروری اے۔ جنے وی دیکھن والے نیں، اوہناں نے وی نوٹس کیتا ہوئے گا کہ معاہدے دی جلدی جیہڑی ہیگی اے نا، اوہ امریکہ نوں اے۔ لیکن دھمکیاں وی امریکہ ہی دیندا اے، امریکہ ہی چاہندا اے کہ مذاکرات ہووے۔ دوسرے پاسے اگر تسی دیکھو تے جیہڑے نکات یا شرائط ایران نے رکھیاں سی، اج وی ایران دیاں اوہی شرطاں نیں۔ ایران نے کسے وی شرط دے اتے ردوبدل نہیں کیتا اور نہ ہی اوہنے آکھیا کہ ہم تو یہ چاہتے ہیں، ہم ایسا کریں گے، اوہنے کوئی ایسی گل بات نہیں کیتی۔ تو لہٰذا گل بات ایہہ اے کہ ایران دا موقف ایہہ اے کہ ساڈے کولے کھون واسطے کوئی چیز بچی نہیں اے، ساڈے کولے کوئی ایسی چیز ہے ہی نہیں جداں اسی کہیے کہ جدوں کجھ بچیا ہی نہیں ہیگا تے پچھے فیر کی داؤ تے لانا اے۔ ایران دی do and dye situation بنی ہوئی اے، ٹھیک اے۔ اوہ کہندا اے کہ جی، یا مرو گے یا مار داں گے، ٹھیک اے۔ امریکہ ایہہ کہندا اے کہ یار، توں جیہڑا اے نا اوہ ساڈی غلامی وی قبول کر اور ایہہ وی قبول کر کہ بھئی اسی تیرے اتے اپنی جیہڑی طاقت دی دھونس اے اوہ جما لئی۔ سو ایہدے وچ پاکستان دا دوناں دے رویے نوں جیہڑا ہے نا اوہ اک پازیٹیولی کنورٹ کرنا اور دوناں دے رویے نوں جیہڑا نا اوہ سامنے رکھدے ہوئے ایہناں نوں اک ٹیبل تے لیا کے بٹھاؤنا اور اک میز تے لیا کے بٹھاؤنا اور فیر ثالث دا کردار ادا کرنا، جو کہ ایکسپیکٹڈ ہے کہ اج رات نوں ممکن ہو سکدا ہے۔ سو ایہہ بڑا مشکل ضرور ہے، لیکن انشاءاللہ پاکستان ایہدے وچ کامیاب ہوئے گا۔ جی شمائلہ، ایہہ مشکل مرحلہ ہے، لیکن امید ایہی ظاہر کیتی جا رہی ہے کہ ایران امریکہ جیہڑے مذاکرات نیں اوہ کامیاب ہون گے انشاءاللہ۔ لیکن اگر جنگ وچ، اگر ایہہ خدا نخواستہ اگر ایہہ کوئی دوسرا رخ اختیار کردے نیں تے جنگ وچ صرف ایران امریکہ تک محدود نہیں رہے گی۔ اگر جنگ مزید ودھدی ہے تے کون کون اس جنگ وچ شامل ہو سکدا ہے؟ او ہو ہو ہو، ایہہ تاں بڑا پورا خطہ جیہڑا نا اوہ ایہدی لپیٹ چ آئے گا۔ کوئی اک ادھا بندہ نہیں ہے کہ میں کسے ملک دی گل کراں۔ ویسے ایہدے اثرات جیہڑے نیں نا اوہ ہجے کئی ممالک جیہڑے نیں نا اوہ سمجھ لو کہ پس پردہ وچ شامل ہیگے ہی نیں، بعد چ کھل کے سارے ممالک سامنے آ جان گے۔ اور اللہ نہ کرے کہ ایہہ جنگ جیہڑی آ اوہ ودھے، بلکہ مینوں ہن امریکہ دا ایٹیٹیوڈ وی جیہڑا نا اوہ میں بڑے جیہڑا نا اوہ 100% اس چیز دے اتے کہہ سکدی ہاں کہ امریکہ ہن شاید ایہہ بمباری والا سسٹم یا میزائل سسٹم افورڈ نہیں کر سکدا۔ ٹھیک ہے، اور اگر ایہہ خدا نہ خواستہ کوئی ایسی سچویشن بندی ہے تے پورے خطے واسطے انتہائی خطرناک جیہڑے نیں مسائل پیدا ہون گے، بہت سارے ممالک اک دوجے دے مد مقابل آ جان گے۔ جی شمائلہ، تقریباً 20% جیہڑا دنیا دا تیل ہے نا، اوہ آبنائے ہرمز توں ادھر ادھر جاندا ہے، ملکاں تک پہنچایا جاندا ہے۔ آبنائے ہرمز دی اگر بندش برقرار رہندی ہے تے خطے تے کی اثرات ہون گے، تجارت تے کی اثرات پین گے تے عالمی تجارت تے کی اثرات پین گے؟ دیکھو، عالمی تجارت دی تاں آپاں بعد چ گل کر رہے آں، پہلے آپاں اپنے پاکستان دی گل کر رہے آں نا۔ دیکھو، اک پاسے تاں ٹھیک ہے، پاکستان ثالثی دا کردار ادا کردا پیا، لیکن اس ساری صورتحال دے پاکستان دے اتے کداں دے اثرات مرتب ہوندے پئے ہے، مہنگائی دی کی صورتحال ہے، باقی خطے نوں تاں میں بعد چ دیکھاں گی نا، پہلے اپنے گھر نوں ویکھ لواں میں۔ ٹھیک ہے، پاکستان دے وچ مسلسل پچھلے 2 مہینیاں توں جیہڑی ایہہ جنگ دی صورتحال دے کر کے جیہڑیاں چھٹیاں کیتیاں نیں، پٹرول مہنگا ہو گیا، بچیاں دی تعلیم دا ضیاع ہو گیا۔ ٹھیک ہے، اس توں علاوہ اوہ بندہ جیہڑا نوکری کردا ہے، اوہدی تنخواہ نہیں ودھی، لیکن پٹرول ودھ گیا۔ ٹھیک ہے، فیر حکومت ولوں خیر بڑیاں سبسڈی دی وی گل کیتی، عمل درآمد نہیں ہویا، تو معیشت دے کر کے انتہائی جیہڑی غربت ہے نا، اوہ پیدا ہو سکدی ہے۔